مارندی میں سنیا اے جان ہے محمد ہر جان دی میں سنیا اے جان ہے محمد محمد دی جیڑی جائیں محمد دی جیڑی جائیں حسنین دی مائیں محمد دی جیڑی جائیں حسنین دی مائیں کونین جس دن آئیں حسنین دی مائیں رحمت دی جڑی چائیں حسنین دی مائیں رحمت دی جڑی چائیں حسنین دی مائیں جیدی گفتگو دی اندر تاثیر مصطفیٰ دی اب معاشت صدیقہ فرماندیاں نے اگر مصطفیٰ دی وچ ہو بہو ٹرنا پھرنا اٹھنا بیٹھنا بولنا میں تکیا تے سیدہ زہرا نو تکیا ہے جیدی گفتگو دی اندر تاثیر مصطفیٰ دی رونق علی دے گھر دی تصویر مصطفیٰ دی شوہر وی کل مائیں شوہر وی کل مائیں حسنین دی مائیں جو رحمتاں دی چھائیں حسنین دی مائیں زہرا دیہن امانت شبیر دے جو ساہیں زہرا دیہن امانت شبیر دے جو سائیں او فلکان دے سارے قدسی اس گل دے او گوائیں اکبر دی جو عزائیں یار جنہوں چاس آئیو بولے سبحان اللہ اکبر دی جو عزائیں حسنین دی مائیں اکبر دی جو عزائیں حسنین دی مائیں جو رحمتاں دی چھائیں حسنین دی مائیں ہر ایک نشان پھڑیا زہرا دا پاک پلا پردہ نشین جو بھی اونا عورتاں دا واللہ جو میرے کاروائیں حسنین دی مائیں جو میرے کاروائیں حسنین دی مائیں جو رحمتاں دی چھائیں حسنین دی زرد دے حمال دیتے ہیں حسرت دل نکال دیتے ہیں میں بلا کسی اور سے کیوں مانگوں مجھ کو زہرا کھلال دیتے ہیں جو رحمتاں دی چھائیں حسنین دی مائیں
زہرا دی سلطنت وچی حاکم ہیں وی سب گدانے فرشتیاں دا سردار فرشتہ بھی کمی بن کے ہوندا ہے تے دنیا نو دسدا ہے فرشتہ ضرور ہاں پر حضور دی امت نو دسنا چاہنا جس بوئے تو خیرات لینی ہے تے کمی بن کے ویا ہے چودھری بن کے نہیں کمی بن کے ویا ہے تو شاعر نے اس نقطے دے اندر بڑی کمال دی گل کیتی ہے کہ زہرا دی سلطنت وچی حاکم وی سب گدانے اس ڈر کہ شاوی دے دے کھڑے یارو صدانے جو سر تاپا قرائیں حسنین دی امائیں کونین جس دے نائیں گواہی دیو سارے دیو گواہی کونین جس دے نائیں مائیں جو رحمتاں دی چھائیں چونکہ جڑا کل رمضان شریف دا مہینہ اے اپنا تیسرا روزہ مبارک گزرے نا سیدہ زہرا پاک دا مثال بابرکات ہے اس حوالے دے نال چند گلاں باپ دے سامنے گوشے گزار کراں گا اللہ کریم سچ تے بیان کرنے دی سنا کے اساں سارے نوں عمل دی توفیق عطا فرمائے اے تے مینوں بھی کچھ اور میں محسوس ہو رہا میرے تے چھاں ہے تے تسی دھوپ تے بیٹھے آئے ہو تے ابو بکر صاحب جے سارے تے دھوپ رکھنی ہے تے مڑ میرے تے بھی نہ بنائی کرو ہاں جی یہ ساڈی محبت واسطے ہوندے تے جو مڑ اسی نال نال دو نمبری کریے تے مڑ پتہ نہیں گا ہون یا نہ ہون اللہ کریم تہاڈی محبتاں سلامت رکھے تا قیامت رکھے سیدہ زہرا پاک دی تطہیر دی چادر دا صدقہ اللہ کریم ساڈیاں ماما بہناں بیٹیاں نو حتمی زندگی باحیا باوقار زندگی گزارن دی توفیق عطا فرمائے میں بالکل آج چونکہ دھوپ تے بیٹھے ہو تقریر بالکل اختصار دے نال کرساں اللہ کریم سچ تے حق بیان کرنے دی سنا کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے فرمایا سونیا میں تیرے گھرانے نو انج پاک کر چھڑیا جی میں پاک کرن دا حق ہے کہ میں عقیدہ اہل سنت نال میرا تعلق ہے آج کل کئی ثنا خان اے نعت پڑھ دیں نبی دا آسرا ہے ماں حسین دی یہ جملہ علماء نے چونکہ منع فرمایا کہ ہر بیٹی باپ واسطے رحمت ضرور ہے تے سیدہ زہرا پاک اپنے باپ دا وسیلہ کیویں بن سکدیاں جس محبوب نو کسے وسیلے دی لوڑ ہی کوئی نہیں سمجھ آ گئی نا جی وسیلہ نہیں ہر بیٹی باپ واسطے رحمت ضرور ہے سیدہ زہرا باپ واسطے رحمت ضرور نے پر وسیلہ ہو سکدیاں نہیں پہلا جملہ ہے اور دوسری نعت اکثر پڑھی جاندی آقا میری آنکھیاں مدینے وچ رہ گئیاں اللہ نے پوچھے او بکرما لے آؤ او تانوں کو دین دا پتہ ہی کوئی نہیں سوری کوئی نہیں او مدینے والے اکھاں لیندے نے یا دیندے نے ابو جہل اکھاں کڈیاں یا مائی دیاں کوئی نہیں جڑیاں مصطفیٰ دی ذات تے نعرے مار دیا تے آپ دیاں شاناں بیان کر دیے تے ابو جہل ادب نہ کر نہیں تے میں اکھاں کاڑ لیساں تے اس مائی اکھاں کاڑ لے ہن اے جان تے جا سکدی ہے پر محبوب دا ایمان نہیں جا سکدا تے سرکار نے پھر او مائی دوویں اکھاں کڈا کے کداں دیاں ٹیکیاں لا کے حضور دے بوئے تے اپڑی شالا کو کسے نو اپڑان والا ہوے شالا کو کسے دی فریاد سنن والا ہوے کداں دی ٹیکی لاندی لاندی حضور دی بارگاہ وچ میرے آقا چادر بچھا لے حضور دی بارگاہ وچ ڈیلے دوویں آنے مبارک جناب اس مائی دی اکھ مبارک تلی تے میرے آقا نے فرمایا مائیے کی ہوئی سونیا تیری ذات دے نعرے مارے تے ابو جہل کام کیتا ہے اس ویلے سرکار فرماندے مائیے مڑے تینوں آکھن دی لوڑ کیڑی آئی اس ویلے عرض کیتی سونیا کلمہ جو پڑھے ہن بے وفائی تے نہیں نہ ہو سکدی کلمہ پڑھے بے وفائی تے نہیں ہو سکدی کئی بندے کلمہ پڑھ کے شراباں پی کے بے وفائی کر دین کئی بندے کلمہ پڑھ کے زنا کر کے بے وفائی کر دین کئی بندے کلمہ پڑھ کے سود دا کاروبار کر کے بے وفائی کر دین کئی بندے کلمہ پڑھ کے جوا کھیڑ کے کاروبار جناب جوا کھیڑ کے تے بے وفائی کر دین آپ وفاداری رسول اللہ دی آل کو سکھ وفاداری سکھنی ہے تے مصطفیٰ دے صحابہ کو سکھ جنہ کلمہ پڑھے اپنی جاننا محبوب دے قدمہ تے قربان کر کے دسیا لوگو جان جان دیئے تے جاوے پر مصطفیٰ دے نام دے نال بے وفائی ہو سکتی لے کے جا اے سوچ لے کے جا او مائی جدوں دو میں ڈیلے اکھاں تے اپنا تلی تے رکھے میرے آقا نے فرمایا مائیے ہن انہاں دی لوڑ ہے
او تے جے رکھ دے ہوندے تے میرے آقا فرما دیندے مائیے مڑے راکھ چھڑ تے تو بھاگ جا اینجی گل ہے نا جی مائیے راکھ چھڑ تے تو بھاگ جا سونیا میں اورے ناکھاں نو کرنا کچھ نہیں میں انہاں نال اگے بھی روکھے مصطفیٰ تک دیا تے ہون بھی میرا اور کوئی شے نہیں ویکھنی بس ہون بھی ویکھاں تے ودعا دا چہرہ میرے کریم آقا نے لعاب لائے او لعاب اج تو تے میں مثال بندے ہیں بلا ایک باری گھر دی ہانڈی چھڈ کے توے جے باہر لبوے تائیں تینوں ران جُتیاں نہ پیلے تے مڑ جا کھیں تے مڑ تو انہاں دی مثال کیویں بندا ہے جنہاں دے لعاب ورگا تو انہاں دے لعاب دا مقابلہ نہیں کر سکدا تے جسم تے بھائی دور دی گل ہے او لعاب جڑا جابر دی ہانڈی وچ جاوے تے جناب ہانڈی نہیں مکدی او لعاب جڑا صدیق اکبر دی ایڑی تے لگے تے زاپ دا زہر ختم ہو جائے او لعاب جڑا آٹے وچ جاوے تے روٹیاں بھی کھا لین پر آٹا مکدا نہیں او لعاب سرکار نے اس مائی دے ڈیلیاں وچ اکھاں وچ لایا تے فٹ کیتیاں میرے آقا نے فرمایا مائیے ہن گل کر عرض کیتی سونیا ہن تے کام بن گیا ہے ابو جیل اکھاں کڑیاں نے پر کام میرا بن گیا ہے سرکار نے فرمایا مائیے کیویں عرض کیتی سونیا اگے گھٹ دسدا ہن چوکھا پیا دسدا ہے زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد بول دے رہا کرو یار ہن میں روز دی حالت چاہن تری تقریر پیا کردا تے جے میں بھی مر گیا تے بڑی اچھی گل ہے جے تسی بھی ذکر کردے کردے مر گئے تے ڈر کوئی نہیں سائیاں دا نام لیندا بندہ مر جاوے تے اس تو وڈی اور سعادت دی گل ہی کوئی نہیں تو اونی اس لیے جس لیے اودوں لکھی جانی ہے کیوں نہیں تے جے سرکار لعاب لائے تے مائی آدھی کے سونے ہون اگے نال بھی چوکھا پہ دسدا ہے ہن مینوں انہاں نات کھانا کولو سوال بندا ہے بکیڑیاں اکھاں جڑیاں تسی آندے ہو آقا میریاں اکھیاں مدینے وچ رہ گئیاں بڑا بندہ جاندا ہی کوئی نہ جاوے بھئی اوتھے تک رکھ لیندے او بھائی او سائیں ایڈے لجپال نہیں اکھاں لیندے نہیں اکھاں عطا کردے نے اللہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے فرمایا سونیا میں تیری آل نو انج پاک کیتا جے میں پاک کرن دا حق کہ نہ پلیتیاں نہ دے نیڑے آ سکتی ہے نہ یہ پلیتی دے نیڑے جا سکتے ہیں ایک خصوصیت حاصل ہے آؤ سیدہ زہرا پاک دے والد نال آپ دی بارگاہ اسلام عقیدت پیش کر دیو یہاں اس تو بعد اجازت چاہاں گا سیدہ زہرا پاک حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے چار بہناں کنیاں بہناں تاریخ خانہ پڑھیاں کر تاریخ میں بھی لکھ سکتا ابو بکر صاحب بھی لکھ سکتے کوئی بھی یہ ٹوٹ کے بندہ تاریخ لکھ سکتا ہے تاریخ دی ویلیو کوئی نو ویلیو ہوئی تو یا اللہ دے قرآن دیئے مصطفیٰ دے فرمان دیئے تاریخ دی کوئی ویلیو نہیں ہاں جی تاریخ دی ویلیو ہی کوئی نہیں ہن تاریخ دی ویلیو انج ہوندی ہوندی اگے سی جناب پڑھ دیا سی اللہ نے کے بان ہن آٹے دے تھیلیاں تے آیا پیا شباز شریف نے کے بان ہن بندہ کدے نو کی آکے جی ہولی تسی ویکھو پتہ نہیں کہیں کہ نہیں کے بان پڑھنا ہے اللہ صاحب نے ہدایت عطا فرمائے تو میرے بھائیو دوستو دی ساتھیو بزرگو سیدہ زہرا پاک حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ چوتھی بہن مصطفیٰ دی لاڈلی دیئے ابو تراب حضرت ابو طالب دے چار پتر نے سارے میں عظمت تعالی پتر مولا علی بولو بولو کی نا ہے مولا علی پاک دا نا لیا علی پاک دا نا لیا جے متھے تے وٹ پہ جائے حضور دی حدیث ہے وہ بندہ منافق ہوندا ہے تے جے نا لیا سینہ ٹھرے جے اپنا چہرہ خوش بہو چہرہ جناب پھلا مانگو کھیل جاوے سرکار فرماؤ تو مومن دی پہچان ہے چارہ براواں وچوں مولا علی سرکار اللہ نے تے چارہ بہناں دے وچوں سیدہ زہرا اللہ نے اور الحمدللہ اکسی باقیاں دے بھی منن والے ہاں شان زیادہ ہے سیدہ زہرا دا پر اسی محبوب دیاں دویاں بیٹیاں نو بھی مندے ہاں ساڈا دویاں تے بھی ساڈا یقین ہے اسی مندے ہاں کہ حضور دیاں چار بیٹیاں کنیاں بیٹیاں جی حضور دیاں چار بیٹیاں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضرت سیدہ طیبہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کیڑی نصیب والی ہے کیڑی قسمت والی ہے مصطفیٰ دی لخت جگر جنہوں میرے آقا نے فرمایا فاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے میرے آقا نے فرمایا جس نے فاطمہ نو راضی کیتا اس نے میں محمد نو راضی کیتا جن نے میں محمد نو راضی کیتا اس نے خدا نو راضی کیتا جن نے خدا نو راضی
راضی کیتا او دی دنیا بھی چنگی ہے آخرت بھی چنگی ہے قبر بھی چنگی ہے جنت بھی چنگی ہے فرمایا جن نے میری بیٹی فاطمہ نو تکلیف دیتی اس نے میں محمد نو تکلیف دیتی جن نے میں محمد نو تکلیف دیتی اس نے فرمایا خدا نو تکلیف دیتی تے جڑا خدا نو تکلیف دے نا ایتھے کامیاب ہوئے راگا کامیاب سیدہ زہرا پاک نو تکلیف دے وی اس نے نبیاں دے سردار نو دیتی او سیدہ زہرا میرے آقا جان تے آپ کھڑیاں ہو جاندیاں او سیدہ زہرا جڑیاں حضور دے گھر تشریف لے کے ہون تے خدا دی قسم نبوت کھڑی ہو جاوے او سیدہ زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام خون حسین یہ ہے مقام خون حسین یہ ہے اللہ جانے اس جملے تے کتنی سمجھ آوے گی مقام خون حسین یہ ہے کرے گی جنت پہ راج زہرا کسی کی بیٹی کو نہ ملے گا ملا ہے تجھ کو جو داج زہرا جو تیرے شوہر سے بغض رکھے وہ مریض ہے لا علاج زہرا سیدہ پاک ہوندیاں نے تو نبوت کھڑی ہو جائے نبیاں دا سردار کھڑا ہو جائے آپ دی والدہ ماجدہ دا نام ہے حضرت اماں خدیجہ الکبریٰ اماں خدیجہ الکبریٰ حضرت اماں خدیجہ الکبریٰ دی عمر مبارک 40 سال تقریباً اور سید عالم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک تقریباً 25 سال جس ویلے انہاں دا نکاح ہویا حضور دا نکاح ہویا اماں خدیجہ الکبریٰ دے نال اماں جان دی عمر مبارک آئی 40 سال حضور دی عمر مبارک آئی 25 سال تے انہاں دا نکاح ہویا بھائی صاحب نکاح ہویا حضرت سیدہ فاطمہ الزہرا لاڈلی بیٹی اور اماں خدیجہ الکبریٰ بھی خدا دی قسم بیوی ہون دا حق ادا کیتا ہے بیوی ہون دا حق ادا کیتا ہے آپ مالدار سن سارا کچھ مال حضور دے قدماں وچ رکھ چھڑیا کسی نے پوچھا خدیجہ کی پہ کرنی ہے فرمایا مینوں مال دی لوڑ نہیں مینوں مال نہیں چاہیدا مینوں آمنہ دا لال چاہیدا ہے مال نہیں آمنہ دا لال چاہیدا ہے حضور صلی اللہ علیہ وسلم مکہ دیاں گلیاں وچ تشریف لے کے گھر آئے اماں خدیجہ الکبریٰ فرماندی نے میں سرکار نو ویکھیا حضور دی داڑھی مبارک انجواں دے نال تارے سنی حضور دا غم سنی اج تو تے میں کیسے بے شرم تے بے حیا ہاں کلمہ بھی نبی دا پڑھیا پر اسی انہاں دے حکماں دی پابندی بھی نہیں کردے گل انج ہے یا نہیں کیسے بے شرم ہاں کیسے ساڈے ضمیر مردہ ہو گئے حضور دیاں ہسٹریاں پڑھ کے ویکھ اوے میرے آقا تے ہرنیاں نے میرے آقا راہ چھڑ دے ہیں جی ایتھے بے گناہ سارے قیدی ہوئے پے اللہ کریم جتنے بے گناہ قیدی نے صاحب نو رہائی عطا فرمائے میرے بھائیو دوستو عزیز ساتھیو بزرگو میرے آقا مکے دیاں گلیاں وچوں گھر آئے سرکار دی داڑھی مبارک انجواں دے نال تار اماں خدیجہ الکبریٰ فرماندی نے حضور دا چہرہ ویکھیا تے آثار غرمے نے تبدیل نے تے میں عرض کیتی سونیا کی گل ہے پریشان ہو میرے آقا نے فرمایا خدیجہ میں ویکھیا ہے مکے دے بازاراں دے اندر سنی ہوئی گل پتہ نہیں اللہ جانے سی کیسے مسلمان کیویں مسلمانی دا حق ادا کردے پئے اسی میرے آقا نے فرمایا خدیجہ مکے دیاں گلیاں دے وچ ویکھیا ہے نکے نکے یتیم بچے کسے دے پیری جُتی کوئی نہیں کسے دے بدن تے کپڑا کوئی نہیں کسے نو پانی پین واسطے نہیں ملدا کسے نو کھان واسطے کھانا نہیں ملدا خدیجہ میں سوچ رہا ہوں وہ یتیم بچے کیویں گزارا کردے ہو سن اے تانوں میں گزارش کراں گا عید الفطر دا دیہاڑا ہون والا ہے فطرانہ بھی دیویں تے جیڑا یتیم مل جاوی نہ انہوں کپڑے بھی لے کے دیویں کیوں کہ یتیم راضی ہو گیا تے اللہ بھی راضی ہو جائے گا ہاں عیداں انہاں دیاں عیداں کوئی نہیں جنہاں دے ماپے ٹر جان انہاں دیاں عیداں کوئی نہیں جنہاں دے گھر دے ٹر گان جنہاں نو ویکھن والا کوئی نہ ہوے تے جے اگر انہاں دا ہور سارا کوئی نہ بنے تو انہاں دا حق بندا ہے تو تے میں سارا بنیے انہاں نو کوئی نہ کوئی چیز لے کے دے ویے یتیم ویکھ غریب ویکھ مسکین ویکھ انہاں نو کچھ نہ کچھ لے کے دے تاکہ وہ بھی نویں کپڑے پا کے اللہ دے گھر وچ عید دی نماز ادا کر لین اماں خدیجہ الکبریٰ سارے دا سارا مال حضور دی بارگاہ وچ پیش کر دیتا عرض کیتی سونیا مال دی کیڑی لوڑ ہے مال دی کیڑی گل ہے سونیا جاؤ لے جاؤ تے مکے دے یتیماں وچ تقسیم کر چھڈو او اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ قربان ہو جاواں سیدہ زہرا پاک دی ولادت ہوئی میرے آقا دی لخت جگر دی ولادت ہوئی جی میں ابو بکر صاحب فرما رہے ہیں بگارے چاہ لکڑ آ رہا تے ستاں بیبیاں دی کہانی ہے چھاڑ دے ہوئے پرانیاں گلاں ہو گئیاں ہے ہن ماما بہنا بیٹیاں نو سیدہ زہرا دی زندگی دے قصے پڑھ کے سنایا کرتا کہ انہاں نو شرم آوے انہاں نو حیا آوے کہ سیدہ زہرا تے او آئیاں جنہاں دی مبارک تلی وی زمین دے نال مس نہیں ہوئی ساڈے سراں تے دوپٹے بھی کوئی نہیں ہوندے اسی کیویں دی زندگی گزار رہیاں اماں خدیجہ الکبریٰ حضرت فاطمہ الزہرا دی ولادت با سعادت ہوئی مصطفیٰ نو پتہ چلیا
اللہ نے تھوڑے گھر دی دیتی ہے تے بہت سونی ہے آئے ہائے ہائے بڑی سونی ہے سکینہ ٹھاری اللہ نے دی دیتی ہے تے بہت سونی ہے آج تیرے میرے گھر دی جم پوے نہ تے سسا مینا مار دیاں دی جم پوے تے سائیں مینا مار دیں دی جمی ہے خبردار اس بغیرتی تو باز آ جا او دیاں دی اس ویلے مصطفیٰ نے قدر کیتی ہے جس دور دے اندر زندہ بچیاں نو لوگی دفن کر دیا ہے دی جمے تے مینے نہ ماریا کر خوش ہویا کر حضور دے گھر چوتھی دی پیدا ہوئی ہے اللہ دے فرشتے مبارکہ دین آ گئے نے ہاں جی مینا نہ مارے کر تو دی جم لی اللہ نے پہلے فرمایا یا بولی میں یشاء اناسا یا بولی میں یشاء ذکر اللہ نے فرمایا جنوں چاہواں دی دیواں پہلے اللہ ذکر دی دا کیتا ہے منجی دی وارث پتر نے بن دے دیاں بن دیاں ہے آخری وقت ہوئے پتر چھڑ جاندے ہیں دیاں پیو دے جنازے تے آ کے آدیاں او کس دا کو لین دین ہوئے تے دسیا ہے دیاں والیاں تو پوچھ جنہاں کو دیاں نہیں تے ترس دین اللہ سونا سانو بھی رحمت دے وے دیاں والیاں کو پوچھ جڑے دعاواں دین دن مولا سانو بھی دی دے سانو بھی بیٹی دے آج بندے کسے کو خیر خیریت پوچھنی ہوئے تے پہلے آدن دی پتر ٹھیک ہے پہلے نہ دی دا ہوندا ہے کیڑا اسلام پڑھیا ہے اس اسلام نو سمجھ اور قدر کر کے اسلام کی یاد ہے دی دی قدر کر دی دا یا کر کسے دی دھی آل گندی آنکھ نہ ویکھیا کر او کسے دی دھی ہے ایسی آنکھاں نو کٹ کے سٹ دے جڑیاں کسے خیر وال اٹھ جان میرے حضور دا غلام حضرت سالبہ ایک باری نظرہ بول کے اٹھیاں ایک عورت تے نال دے ویکھیا تیا کیا سالبہ وہ کسی دی دھیال پیا وینا ہے حالانکہ بھول کے نظر اٹھیاں تے نال دا کہنے لگا سالبہ او تو رسول اللہ دے دین نو نہیں پڑھیا جدان ایک گل سالبہ نو اس غلام نے کیتی تے سالبہ حضور دے پیچھے نماز کوئی نہ پڑھن ہم دے حضور پوچھنا لین سالبہ کدو ویکھیا یا سمجھ یار خدا دا نا سمجھ جا اسلام دی قدر کر یہ بار بار موقع اچھے نہ ہونے سیدہ زہرا پاک دی ولادت تو میرے آقا نو خبر ملی حضور گھارے تشریف لے کے آئے اللہ اکبر حضرات میرے آقا امام الانبیاء نے اپنی لخت جگر نو اٹھایا اپنی لخت جگر نو اٹھایا جگر دے ٹکڑے نو اٹھایا دھیاں جگر دا ٹکڑا ہوندیاں نے میرے آقا نے جسم دے ٹکڑے نو اٹھایا سینے دے نال آ لیا جڑے ویلے سینے دے نال آیا اما خدیجۃ الکبریٰ کہندیاں نے سونیا ہونے تھی میرے ہتھاں تے مینوں چوا دیو میرے آقا نے سیدہ زہرا نو ہتھاں تے چوایا اما خدیجۃ الکبریٰ دے اما خدیجہ نے سینے دے نال آیا کائنات والیو وقت گزردا جا رہا ہے سیدہ زہرا پاک دی عمر غالباً 6 تو 7 سال دی ہوئی ہے اما خدیجۃ الکبریٰ دے وصال دا وقتن قریب آیا ہے سنیو جڑا بندہ آیا میرا ایک ایک جملہ بڑا قیمتی ہے ضائع نہ کریا جے اما خدیجۃ الکبریٰ آپ دے وصال دا وقتن قریب آ گیا سیدہ زہرا پاک دی عمر 6 تو 7 سال دی ہوئی ہے اما خدیجہ کہندیاں نے بیٹی فاطمہ اگر مینوں اللہ اور مہدت دے وے میں تینوں بڑے ناز نال گھر وچ رخصت کر دی میں تینوں بڑے پیار تے لاڈا نال گھر وچ الوداع کر دی پر کی کراں میری زندگی تھوڑی ہے میرا وقت تھوڑا ہے حضرت اما خدیجۃ الکبریٰ نے وزی زیور کڈے زیور کڈ کے سیدہ زہرا نو دتے نے فرمایا زہرا بیٹی پالے سیدہ زہرا نے زیور پالے تھوڑی جی دیر تو بعد آپ نے زیور اتار دیتے نے خدا دی قسم جڑا بندہ اس جملے تے بھی توجہ نہ کر سکیا مینوں دکھ رہے گا کہ میں ایڈی محنت کیتی ہے بندے نے اس جملے تے توجہ نہیں کیتی اس بندے تے ہر خاص و عام دی توجہ ہوے گی سیدہ زہرا نے زیور پائے نے اما خدیجۃ الکبریٰ دے کہن تے آپ نے پھر اتار دیتے نے اما جان نے فرمایا بیٹی
فاطمہ اے زیور کیوں اتارے نے؟ عرض کیتی اماں پائے تانے کہ تو ہاڈا حکم مننا آیا، اتارے تانے کہ میں غریباں وچ رہن والی ہاں، اتارے تانے حالانکہ جنتی عورتاں دی سردار انہاں دے کھانے بھی جنت وچوں آن، کائنات دے سب تو وڈے امیر تر اے گھرانہ ہے۔ سیدہ زہرا نے کیا اماں جان جدوں کسے دے گھر دے اندر کسے دی دھی بہن نو لوکی مینا مارن گے تو کی لے کے آئیں گے، کی لے کے آئیں گے؟ جدوں کسے نو دولت دا مینا مارن گے انہاں نو سب تو پہلے محمد دی دھی دا سوچنا چاہیے۔ جدوں کسے نو مینا مارن گے انہاں نو سب تو پہلے مصطفیٰ دی بیٹی دا سوچنا چاہیے، فاطمہ زہرا دا سوچنا چاہیے۔ حضرات آخری جملے نے توجہ کرے آئے، اما خدیجہ الکبریٰ کہندیاں نے بیٹی تینوں تیرے بابے نے سینے دے نال لایا، او سینے دے نال لگنا یاد ہے؟ عرض کیتی اما یاد ہے۔ فرمایا بیٹی تینوں مہمان سینے دے نال لایا، کیا میرے سینے دے نال لگنا یاد ہے؟ عرض کیتی اما جی یاد ہے۔ عرض کیتی اما جی میں باپ اپنے بابے دے سینے نال بھی لگیاں، اپنی اما دے سینے نال بھی لگیاں، پر جڑا میرے سینے دے نال لگے گا اللہ جانے کلوں کتنی سمجھ آئے گی۔ عرض کیتی اما مینو بابے دے سینے نہ لگنا بھی یاد ہے، اما دے سینے نہ لگنا بھی یاد ہے۔ اما جڑا میرے سینے دے نہ لگے گا، جڑا میرے سینے دے نہ لگے گا، اما جدوں کربلا دا میدان ہوئے گا، جڑا میرے سینے دے نہ لگے گا وہ اپنے سینے تو علی اصغر نو اتار دے گا، اپنے سینے تو علی اکبر نو اتار دے گا، اپنے سینے دونوں محمد دیاں کلیاں اتار دے گا، اپنے سینے تو ننا علی اصغر اتار دے گا، اپنے سینے تو 18 سال دا علی اکبر اتار دے گا، اپنے سینے تو ویر عباس اتار دے گا۔ جدوں اللہ آخری وقت آئے گا اپنے سینے تو اپنی شہزادی سکینہ نو بھی اتار دے گا، ہر نو سینے تو اتار دے گا، پر قرآن بھی سینے نال لاوے گا، نانے دا دین بھی سینے نال لاوے گا، قرآن بھی سینے نال لاوے گا، نانے دا دین بھی سینے نال لاوے گا۔ پھر آکھنا تے پوے گا میرے نبی دا چین تے قرار سیدہ فاطمہ۔ جنہ دیاں زبانہ جوئے واسطے بول دیاں نے، جھوٹ واسطے بول دیاں نے، اس پاک ہستی دا نانا لوے آجے جنہوں اللہ نے زبانی ہے نانا صدقہ دیتی ہے، پھر کجوسی نہ کرے آجے، مل کے پڑے آجے میرے نبی دا چین تے قرار سیدہ فاطمہ جنت چے ہے عورتاں دی سردار سیدہ۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے میرا پڑھنا تو اڈا سننا اپنی بارگاہ قبول فرمائے، جنہ کو دھیاں نہیں سکھ دے ودن اللہ کریم سیدہ زہرا پاک دی ولادت دا صدقہ اپنی رحمت عطا فرمائے۔ اللہ کریم اس مبارک مہینے دا ادب و احترام کرنے دی، روز رکھن دی توفیق عطا